اللہ نے فرمایا تے لوکی انہاں دی تعداد دے بارے گلاں کردے نے کئی آندے نے او 3 سن دے چوتھا کتا سی کئی آندے نے 5 سن دے 6واں انہاں دا کتا سی تے فرمایا ایویں تکے لا لا کے گلاں کردے نے کئی آندے نے 7 تے 8واں انہاں دا کتا سی اللہ محبوب تسی فرما جو ربی اعلم بعدتہم میرا رب انہاں دی تعداد نو خوب جاندا ہے میرے رب تو سوا دوجے کوئی نہیں جاندے الا قلیل صرف تھوڑے ہی بندے نے الا قلیل تھوڑے لوگ نے جڑے انہاں دی تعداد نو صحیح جاندے نے انہاں تھوڑیاں دے وچوں خاص مسلمان لوگ جنہاں دے جناب سربراہ حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے جناب جی انہاں دی تعداد دسیے 7 یا 8 دسے گئے نے توجہ کرنا ذرا اینے نفوس قدسیہ ہاں جی شہر کیڑے دے اندر رہن والے سن دے کس تاریخ دا واقعہ ہے کس سن دا واقعہ ہے جس سن دے اندر جناب جی واقعہ رونما ہویا ہے غور فرما اللہ نے قرآن دے اندر فرمایا ہے غار دے اندر کنا عرصہ ستے رہے نے قرآن نے فرمایا 309 سال کنے سال 309 سال وہ جناب ستے رہے نے غار دے اندر غور کرنا علامہ مفسر قرآن عبد الحق حقانی دہلوی رحمت اللہ علیہ نے تفسیر حقانی شریف دے اندر اے فرمایا ہے جناب کہ اے واقعہ جدوں انہاں دے غار دے اندر جان دا ہویا ہے اس لیے حضرت عیسیٰ علیہ السلام دی وفات حضرت عیسیٰ علیہ السلام دے آسمانہ تے جان نو تقریباً 249 سال گزر گئے سن اور جناب پھر 300 برس جناب 300 سال تے نال 9 سال اتے وہ جناب جی ایک غار دے اندر ستے رہے نے پھر جاگے نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی پیدائش مبارک تو تقریباً 21 یا 25 سال پہلوں دا واقعہ ہے یعنی کملی والے حبیب صلی اللہ علیہ وسلم دے آپ دے ولادت با سعادت دے پیدائش مبارک تو چند سال پہلوں دا واقعہ ہے جدوں اللہ سونے نے انہاں نو ستیاں نو 309 سالاں تو بعد جگا چھڈیا سی 309 سالاں تو بعد رب نے انہاں ستیاں نو جگا دیتا ہاں جی تے اس ویلے جدوں جگایا سی کملی والے حبیب سرکار دی پیدائش مبارک تو 20-25 سال پہلاں دا واقعہ ہے اے دی مختصر تاریخ پیا دسنا وا غور کرنا جناب ہن او خوش نصیب بندے کس شہر دے سن کس علاقے دے کس ملک دے سن تے کیڑی پریشانی انہاں نو آ گئی سی جس پریشانی نال انہاں نے اپنا گھر بار چھڈ دیتا اپنے رشتہ دار چھڈ دیتے اپنے بیلی چھڈ دیتے اپنا کنبا چھڈ دیتا اپنا علاقہ تے وطن چھڈ دیتا تے ہنیر کوٹھڑی غار دے اندر جا کے ڈیرا لایا آ ذرا غور کر شہر ترسوس کئی افسوس آندے نے انہوں اے جناب جی شہر ترسوس دا واقعہ ہے جتھوں دا بادشاہ جناب دکیا نوس بادشاہ سی او جناب بتاں دی پوجا کرن والا سی خدا او جناب بتاں نو بناندا سی اور جڑے بندے او دے خداواں نو نہیں سن مندے انہاں نو وڈ ٹک دیندا سی پتھر مار کے مار دیندے سن رجم کردے سن انہاں بندیاں نو جڑا ان دے دین دی پیروی نہیں سی کردا وہ آپ بت پرست مشرک سی ہن جناب غور کر ذرا جناب ہاں جی اللہ سونے نے انہاں نوجواناں نو اس شہر دے اندر پیدا فرمایا تے قرآن او جناب ہے بھی سارے دے سارے نوجوان سن کوئی انہاں وچوں بڑا نہیں سی کوئی عمر رسیدہ نہیں سی تائیں اللہ دے پاک قرآن نے انہاں دی جوانی دا ذکر اپنے پاک کلام مجید دے اندر فرمایا ہے غور فرما جناب ان بادشاہ نے ہر پاسے اپنے کفر پھیلائے نے تے سختی نال لوکاں نو اپنی عبادت تے اپنے دین وال بلاندا ہے پیا
اپنے جناب مذہب ول بلاندا ہے پیا، جڑا نہیں آندا اونوں وڈ ٹوک کر چھڑدا ہے۔ اصحاب کہف جڑے سن انہاں نے سوچیا جے اساں اے جناب اس بادشاہ تے دین دے چلاں گے پھر کافر ہو کے مر جاں گے، جے جناب نہیں چل دے تے نہ سانو مارنا ہے۔ ذرا توجہ فرما، ہن جناب انہاں نے منصوبہ بنایا، منصوبہ آپس دے اندر طے کیتا بھئی وطن چھڈ دیاں گے مگر اپنا دین نہیں چھڈنا، گھر چھڈ دیاں گے، رشتہ دار چھڈ دیاں گے، کبا چھڈ دیاں گے، ہر شے چھڈ سکنے ہاں مگر اپنا دین ایمان پاویں سارا جہان دشمن ہے، سارا جہان عداوت پیا رکھدا ہے مگر رب دے پیار کرن والے اپنے دین نو جفا مار بیٹھے نے۔ غور فرما، ہاں جی ہر پاسے دشمنی، بادشاہ بھی دشمن، قوم بھی ساری دشمن ہو گئی ہے۔ جڑے وچ چند مومن سن انہاں نو جناب کسے نو پھے لٹکا دتا جاندا سی، کسے دے جناب کنگا مار کے جناب انہاں دا چمڑا پٹھا اتار دتا جاندا سی، ہاں جی کئیاں نو پتھر مار مار کے مار دتا جاندا سی، مگر انہاں نوجواناں نے سوچیا بھئی ایندے نالوں سانو چنگا ہی لگدا ہے، اساں انج کریے کسے غار ول چلے جائیے، ہاں جی کسے جناب پہاڑ ول چلے جائیے، اپنی جان بھی بچا لینے ہاں اپنا ایمان بھی بچا لینے ہاں۔ قرآن مجید توجہ فرما، جدو جناب انہاں دے بارے بادشاہ نو معلوم ہویا، بادشاہ نو پتہ لگا ایتھے نوجوان رہندے نے فلاں فلاں گھر دے اندر ہے سن بیلی، مگر بیلی کہو جائے سن او تیرے میرے ورگے بیلی نہیں سن جڑے ایک دوجے نال جھوٹ بولن دی یاری لاوندے نے، ٹھگ بازی کرن دی یاری لاوندے نے، ہاں جی ایک دوجے نال یاری کسے دی عزت لٹن لی لاوندے نے، یا تکیاں تے بیٹھ کے جناب جی جھوٹے کسے کہانیاں کرن لی لاوندے نے، نہ انہاں نے اپنے آپس دے اندر ہے بھی چودھری خاندان دے سن، سارے کھاندے پیندے گھرانے دے سن، روم شہر دے جناب ترسوس دے کھاندے پیندے گھرانے دے بندے سن، نوجوان سن، مگر یاری انہاں دی جدوں بھی اکٹھے ہونا ہے رب دا ذکر کرنا ہے، اپنے دین دا ذکر کرنا ہے، ہاں جی انہاں دی محبت رب تے جناب دین واسطے سی، ہاں جی یہو جہے نوجوان ہوندے نہیں جنہاں دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت نو آواز پائے گی این المتحابون فیہ، فرمایا اللہ آواز ندا کرے گا، فرشتے ندا کرن گے اے جناب کتنے نے میری رضا دی خاطر، میری محبت رکھن والے، میری رضا دی خاطر، میرے دین دی خاطر ایک دوجے نال پیار کرن والے کتنے نے وہ کٹھے ہو جان، میں انہاں خوش نصیباں نو اپنے عرش دی چھاں دینا، میں انہاں خوش نصیباں نو اپنی عرش دی چھاں دینا وا۔ ہاں جی اللہ دیا بندیا جویں تو اسی آئے بیٹھے ہاں، اسانو دین دی محبت ایک دوجے نال کٹھا کر دیتا ہے، جے خدا دی قسم جذبہ سچا لے کے بیٹھا ہے، دین دی محبت دا جذبہ لے کے بیٹھا ہے، انشاءاللہ العزیز سانو ہی رب سونا اپنی عرش والی چھاں عطا فرماوے گا، کیونکہ میرے نبی دا فرمان سچا ہے۔ آکھو آمین، ذرا ڈٹ کے آخو نا توجہ فرما، اللہ دیا بندیا انہاں نوجواناں نے آپس دے اندر جناب ہے جی مشورہ کر رہے نے، بادشاہ نو پتہ لگ گیا، انہاں پولیس نو کلیا، پولیس نے آن کے انہاں نو چک کے بادشاہ کو لے گئے، بادشاہ نے آکھیا تساں میرے دین تے آ جاؤ، بتاں دی پوجا کرو نہیں تے تانوں مار دیاں گا۔ کہن لگا ہن میں باہر چلیا واں، تسی آپس دے اندر مشورہ کر لو، تسی نوجوان بڑے سونے لگدے جے، میں تانوں مارنا چنگا نہیں حالے سمجھدا، مہلت دینا وا، ذرا وقت دینا وا، تسی آپس دے اندر مشورہ کر لو، چند دن بعد میں فلانے شہر تو واپس آواں گا، پھر آن کے ویکھاں گا اگر تسی میرے دین تے آ گئے ٹھیک، ورنہ میں تانوں مار دیاں گا۔ نوجوان جناب اودے سامنے کہن لگے اے بادشاہ اساں مرنا، اساں جان اپنا جو کچھ بھی ہے قربانی دے سکنے ہاں، مگر اپنا دین ایمان نہیں چھڈ سکدے، اپنا دین نہیں چھڈ سکدے۔ بادشاہ کہن لگا وزیراں نو اپنے نو انہاں نو قابو رکھو، میں کئیاں دناں بعد آنا جے۔ ایک دن میلہ پہ لگتا ہے تے جناب سارے ادھر ٹر گئے، وہ نوجوان بھی وچ گئے، نوجوانوں نے ہن مشورہ کر لیا بھئی بیلی وہ سارا ملک دشمن ہے، بادشاہ نال ٹکر نہیں لئی جا سکتی، ہن بہتر ہوئی ہوے گا اساں ایک پاسے ہو جائیے، بہانہ بنا کے ایک پاسے نکل جانے ہاں، اساں اپنا دین ایمان بچا جانے ہاں، رب سونے دے واسطے نکلاں گے، سونا ساڈے لئی آپے راواں کھول دے گا۔
غور فرما اللہ دیا بندیا کہن لگے جوان فرمان لگے ایک دوجے نو مشورہ ہو گیا منصوبہ طے ہو گیا ہاں جی گل طے ہو گئی اساں ایتھے نہیں رہنا ہاں جی اپنے گھردیاں نو چھڈ دینے اپنا گھر باہر چھڈ دینے وطن چھڈ دینے کیونکہ اینو ایک دن چھڈنا ہی پیندا ہے پھر کیوں نہ ہوئے رب واسطے چھڈ لئیے چھڈنا بھی عبادت بن جاوے گا چھڈنا ہی ساڈے لئی عبادت بن جاوے گا مگر یاد رکھ قربان جائیے جنہاں سونیاں نے اخلاص نال اپنے رب واسطے قربانی دیندے نے اپنے رب لئی وطن چھڈدے نے دکھ سہندے نے میرا رب انہاں نوں کدی بھی کلیاں چھڈدا نہیں خدا دی قسم وہ جیل دے اندر بھی بیٹھے ہون رب انہاں بے نال ہوندا ہی وہ باہر ہون تے رب انہاں بے نال ہوندا ہی وہ جتھے مرضی ٹر جان رب کیونکہ جنہاں سونیاں نے رب تے واسطے اپنی جان دا تے لا چھڈی ہوندی ہے رب سونا بڑیاں قدراں پہچاندا ہی اسی بے قدریاں رب بڑا ہی قدر والا ہے آکھے ایک دم سجنی اتے لکھ دم ویری ایک دم سجنی او بلیا لکھ دم ویری اتے ایک دے مارے مردے ایک دم پیچھے اساں جنم گوایا ایک دم پیچھے اساں جنم گوایا اتے چور بنے در در دے لایا دا قدر کی جان لی وہ لگیا دا وہ قدر کی جان لی جڑے محرم نہیں سر دے کیوں دھکے کھاون باہو کیوں دھکے کھاون باہو جڑے طالب سچے در دے بندیا میں روپیہ کرنا انہاں نوجواناں مشورہ کر کے اپنا وطن چھڈ دیتا ہاں جی گھر باہر نو الوداع کہہ دیتی جناب پنڈوں باہر نکل پے شہروں باہر نکل پے خرچے جوگے جو پیسے اپنی جیب دے اندر دھر لے ہاں جی انہاں خرچے جوگے پیسے اپنی جیب وچ رکھ کے نکل پے نے جدوں نکلے نے اگے ویکھیا ایک چروایا کھلوتا ہے ایک چروایا کھڑا سی چرواہے دے نال دی گزرے ہاں جی چرواہے دے نال ایک کتا ہے توجہ کر چرواہے دے نال ایک کتا ہے چروایا بھی نوجوان سی قربان جاواں اس نوجوان دی جوانی تو جن نے جوانی اپنی دا مل پا کے رب دے ناویں لا چھڈیے جس نوجوان نے اپنی جوانی اپنے رب دے ناویں لا دیتی اس جوان دا ویکھ ذکر میں تیرے قرآن دے الفاظ دساں گا اللہ نے انہاں دی جوانی دا ذکر کیویں کیتا ہے قربان جاواں انہاں جواناں دی جوانی تو جس جوانی دا ذکر بھی قرآن نے کر چھڈیا ہے
قربان جاوا کروڑا جوان جناب مر گئے کروڑا جوان مرے نے ہاں جی جناب شیں ورگے شہزادے جوان مرے ہون گے مگر کسے جوان دا ذکر اس طرح قرآن نے اہتمام نال بیان نہیں فرمایا بیان کیتا ہے انہاں دا جنہ جوانی رب دے نام تے لا دتی ہے جنا جوانی رب دے نام دے لا دیتی غور فرما قربان جائیے جوان جدو نکلے تے چروایا دیا پیڈاں دے نال دی گزرے چروایا پوچھدا او سونے او جوانوں شکلاں بڑیاں سونیاں لگدیاں نے مورتاں بڑیاں سونیاں نے چڑھدی جوانی ہے دسو صحیح ذرا کدھر چلے جے انہاں دسیا کہن لگے یار اسا اپنا دین بچا کے ایک پاسے جناب ٹر چلیا اسی منہ کر چلیا اس جناب شہر تو نکل چلیا تاکہ اسانو کفر تے مجبور نہ کیتا جاوے ساڈی جان نہ لے جاوے تے ایمان نہ لیا جاوے ہاں جی چروایا کہن لگا ادھر ویکھ ذرا غور فرما جدوں جناب حق اتر دے دل دے اندر جنہاں دے دلاں دے ویڑے رب صاف کیتے ہوندے نے رب دی حق والی آواز دا پہلا اعلان ہی انہاں دی تقدیر بدل چھڈدا ہے ورنہ جڑے بدبخت ہوندے نہیں اگلی بدبخت جڑے ہوندے نے او پورا قرآن سنتے رہن اثر انہاں تے دلاں تے نہیں ہوندا انہاں نوجواناں نے اینی گل کیتی انہاں چرواہے نے پیڈاں اوتھے رکھ چھڈیاں آندا سونےو جے ہوئی گل ہے پھر میں بھی چھڈنا میں بھی دفع کرنا اس دنیا دے جہان نو جدھر تسی چلے جے جڑا راہ تہاڈا ہے وہی میرا جڑی منزل تہاڈی وہی میری جے میں بھی تہاڈے نام نال لگ چلیا جے ہاں جی جناب وہ بھی نال ہویا تے نال انہاں دا کودا کتا بھی چرواہے دا ٹرن لگا ہاں جی انہاں جواناں نے کتے نو وٹا ماریا پتھر مار کے پراں ہٹاون لگے کدھرے بھوکے گا تے ساڈا راز کھل جاوے گا اساں لک کے جا رہے ہاں اسانو جناب پھر پتہ لگ جا پھڑے جان گے ہاں جی اس کتے نو اللہ نے آواز دتی کتے نو اللہ نے آواز دیتی کہنے لگا رب دے بندے میں 40 سال تواڈے نالوں پہلا میں 40 سال تواڈے نالوں پہلا رب نو ایک منن والا ہے معلوم ہویا کافراں تو کتے ہی چنگے نے کیونکہ کتا رب نو ایک پیا مندا ہے ذرا غور فرما خدا دی قسم کتا کہ تفسیر قرطبی دے اندر لکھا ہے امام قرطبی نے فرمایا کتے کہنو اللہ نے آواز دیتی اللہ نے بولن دی توفیق دیتی کتا کہن لگا بیلیو میں تواڈے نالوں پہلا دا مسلمان جے اللہ سونے نو منن والا جے رب سونے نو ایک مندا جے میں بھونکنا چونکنا نہیں آخے نہ میں پونگا نہ میں ڈونگا تے نہ میں شور مچاوا رب دے بندیاں دے سنگ لگ گئے تے میں بھی بخشیا جاوا قربان جائیے اللہ دیا بندے ادھر ویخ کتا بھی نال ہو پیا کتا بھی نال ہو پیا سنگ رل گیا انہاں پیاریاں دے ہاں جی مجدد الف ثانی رضی اللہ تعالیٰ نو مکتوبہ شریف دے اندر فرماندے نے فرمایا جڑا عمل انہاں اصحاب کاف تو ہویا ہے جڑا عمل رب دے انہاں بندیاں تو ہویا ہے فرمایا ظاہری یہ ہوئی لگتا ہے کہ انہاں نے وطن چھڈیا دین واسطے ہاں جی اپنے دین بچاؤ لئی وطن چھڈ دیتا ہے اپنی جان دین نو بچاؤ لئی معلوم ہویا جس بندے نو توجہ جس بندے نو طاقت نہیں کہ میں مقابلہ کر سکاں گا کافراں دا ہاں جی جناب مقابلہ کر اعتماد نہیں وہ اعتماد نہیں رکھدا او دے واسطے جائز ہے بلکہ فضیلت ہے بڑی کہ اپنا دین بچاوے جان بچا کے جناب ایک پاسے ٹر جاوے علیحدگی اختیار کر جاوے میں اگے جا کے حدیث مبارکہ دے نال اس مسئلے دی وضاحت کرنا وا ہن غور فرما جناب انہاں نوجواناں او جناب نال چرواہے نو لیا تے نال کتے نو لیا کتا بھی نال ٹر پیا تے جناب ایک پہاڑ والا آ گئے پہاڑ والا آ گئے تے پہاڑ دی غار نو دیکھیا بڑی لمبی چوڑی غار ویکھی بڑی وسیع غار ویکھی اس غار دا ذکر بھی قرآن دے اندر تے نوجواناں دی جوانی دا ذکر بھی قرآن دے اندر ارشاد ربانی اذ اول فتیۃ الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا
اللہ سونے نے فرمایا یاد کر محبوبہ اس وقت نو جدوں کوئی جوان چند جوان رل کے تے جناب غار ول ٹر پے سن تے کہن لگے ربنا آتنا، کیونکہ رب واسطے نکلے سن تے رب دے بھروسہ رکھن والے سن، اللہ دی بارگاہ وچ فریاد پہ کردے نے ربنا آتنا، اے رب ساڈے پالنے والے رب آتنا من لدنک رحمت، اے مولا سانو اپنی طرفوں رحمت عطا فرما، سانی اپنی طرفوں رحمت عطا فرما، جس رہ ٹر پیاں ثابت قدمی بھی دئی، ساڈی امداد بھی فرمائی تے وہی لنا من امرنا رشدا، اے مولا سانو ہدایت دیں، سیدھے راہ تے چلاویں، اساں ادھر ادھر اپنے دین تو نہ ہٹ جائیے، اے مولا ساڈے لئی ہدایت نو تیار فرما دے۔ ذرا غور فرما جدوں جناب جی اے جناب نوجوان غار دے اندر داخل ہوندے نے، غار دے اندر جدوں داخل ہوندے نے او نوجوان تے جناب آپس دے اندر اپنے دین دیاں گلاں باتاں جناب غار دے اندر بیٹھ کے پے کردے نے، غار دے اندر بیٹھ کے پے کردے نے، جیڑا کتا نال لیا سی او جناب غار دے منہ دے اوتے بیٹھ جاندا ہے، کتا کہن لگا بیلیو تسی امن نال اندر بہ جاؤ، باہر میں پہرا دینا رہاں گا، ہاں جی باہر میں پہرا دینا ہے، اگر کوئی آ گیا میں تانوں دساں گا کہ تہاڈا دشمن آ گیا ہو جائے۔ توجہ فرما جناب کئی دن اوتھے رہے، جننے دن جناب کئی دن اوتھے کھاندے پیندے رہے، جڑا خرچ لے گئے سن، ایک دن آپس دے اندر بیٹھ کے حال احوال پہ ونڈ رہے نے، اپنے دین قرآن اپنے دین جناب اپنے دین ایمان دیاں گلاں پہ کردے نے، اپنے رب رحمان دیاں گلاں پہ کردے نے، کردیا ایک دم اللہ سونے نے انہاں دے اوتے نیند غالب کر دیتی، نیند غالب کر دیتی، ہاں جی نشہ آن لگ پیا، اوتھے سارے سو گئے، سارے ہی اوتھے سو گئے نے، ہاں جی کتا انہاں دا بیٹھا ہے، توجہ کتا انہاں دا پیرا دے رہا ہے، کتا انہاں دا پیرا پیا دیندا ہے، ہاں جی درویش سو گئے نے، سارے جدوں ستے نے، قرآن نے انہاں دے سون دی گل اس انداز وچ بیان کیتی ہے، اللہ فرماوندا ہے اپنے آپ نہیں سن ستے، میں مولا نے انہاں نوں سوا دتا سی، اپنے آپ نیند نہیں آئی میں سوا دیتا ہے۔ قرآن دے الفاظ کی نے فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا، فرماؤں ہے کئی سال میں انہوں دے ہاں جی کئی سال انہوں نے سلا دیتا، ثم بعثناہم، اگے ہن قصہ ذرا توجہ فرماؤ، قصہ اللہ سونا بیان پیا فرماؤں ہے پوری تفصیل نال، تھوڑا جا تفصیل نال قصہ بیان فرماؤں ہے، جدوں قصہ بیان فرماؤں ہے تے اللہ فرماؤں ہے اے جناب انہوں دے بارے کہ میں جدوں انہوں نے سوا دیتا تے کنے سال ستے رہے، کنے سال ستے نے دے کس حال وچ ستے نے، کنے سال دے کس حال دے اندر ستے نے۔ سورج اللہ فرماؤں ہے جدوں سورج چڑھدا سی، سورج انہاں دے کس پاسوں دی لنگدا سی، اللہ سونے نے کنا پیار کیتا ہے انہاں دے نال، ہاں جی قربان جاواں انہاں دی او کیفیت تے حالت بھی بیان پیا کردا ہے کہ سورج کدروں دی چڑھدا تے کیویں لنگ جاندا سی، ہاں جی کیویں میں انہاں نوں سورج دی تپش تو بچا کے رکھدا رہیا ہاں۔ فرمایا 309 سال او غار دے اندر ستے رہے تے فرماندا ہے قرآن، فرمایا سون والا سلان والا بھی میں سام، انہاں دے پاسے پرتاؤن والا بھی میں، صدقے جاواں اللہ فرماؤندا پیا قرآن وچ، فرمایا میں انہاں دے پاسے پرتاؤنا، ہاں جی انہاں دی کروٹاں میں بدلنا، ادھروں تھک جان تے پھر میں ادھروں بدل دینا، کھبی کروٹ تھکے تے سجے پاسے پرت دینا، جے سجی پاسا تھک جائے تے کھبے پاسے پرت دینا۔ او صدقے جاواں او جنہاں اپنے دین دی خاطر اپنا وطن چھڈیا ہے انہاں نوں مقام مل گیا ہے، سلام والا بھی خدا ہو گیا ہوے تے پاسے پرتاؤن والا بھی خدا ہو گیا ہے۔ ادھر ویکھ اللہ دیا بندیا، ارشاد ربانی نحن نقص علیک نبأہم، فرمایا اے سننے والے اساں تینوں انہاں دا قصہ بیان کرنے ہاں،
اساں تینوں انہاں دا قصہ بیان کرنے بالحق سچا انہم فتیۃ بے شک وہ جوان سن آمنوا بربہم جنہاں اپنے رب نو من لیا سی اللہ نے انہاں دے ایمان دا ذکر فرمایا نہ انہاں دی داڑھی دا ذکر کیتا ہے نہ انہاں دی پگ دا ذکر کیتا ہے نہ انہاں دے کپڑیاں دا ذکر کیتا ہے اللہ نے انہاں دے ایمان دا ذکر کیتا ہے معلوم ہویا ہدایت ملدی ہے ایمان نال دین لازم ہوندا ایمان نال جدوں بندہ ہے جی کلمہ پڑھے گا لا الہ الا اللہ اللہ نو ایک منے گا تے اپنے نبی دے نبوت دا اقرار کرے گا تصدیق کرے گا اس لیے ایمان والا ہو جائے گا اور او دا ایمان دے ایمان دا ذکر اللہ فرماؤں گی آمنوا بربہم لیکن وزدناہم ہدا فرماندا ایمان انہاں لیاندا مگر اساں ہدایت انہاں نو چوکھی کر دتی یعنی ٹڈو انہوں نے من لیا سی لیکن اگوں پھر ہدایت کیویں دی بھئی وطن چھڈنے واسطے صبر کرنا پیندا ہے اللہ فرماوندا اے ہدایت بھی اساں پھر چوکھی کر دتی ہاں جی صبر بھی دے دتا انہاں نو ہاں جی تے دلیری بھی دے دتی جرأت بھی دے دتی ہاں جی جناب انہاں دے حوصلے بھی بلند کر دتے اے ساریاں صفتاں اندر انہاں دے دل وچ اللہ فرماوندا پیدا کر دتیاں معلوم ہویا اللہ بندے دا ایمان لیانا پھر ایمان تے قائم رہنا صبر کرنا مصیبتاں دے تے اپنے دین ایمان تو نہ ہٹنا اے اللہ تعالی دی مہربانی تے فضل ہے جندے تے چاہے اوندے تے کر چھڈدا ہوئے خدا دی قسم رب دی دین ہے ای سعادت بزور بازو نیست رب سونے دی عطا ہے اس واسطے بندے نو یہ نہیں آکھنا چاہیے کہ جناب میں دین تو نفرت کیتی کھڑا یا دین تو میں دور ہوا کھڑا اے بے وقوف نو سمجھنا چاہیے دین تینوں نہیں پیا پسند کردا جنوں رب پسند کردا ہے خدا دی قسم اودے دل دی ڈوری کھچ لیندا ہے او دی زدنا ہم ہدا اگلی گل پہ غور کرنا وربطنا علی قلوبہم اللہ فرماؤندا انہاں دے دلاں دے اوتے اساں رابطہ کیتا رب آندا میں رابطہ کیتا انہاں دے دلاں دے نال تے مضبوط کر دیتا انہاں دا دل بھی گھبرانا نہیں جے میرے واسطے چلے جے تے ستے خیر ہی ہون گی یہ رب سونے نے انہاں دے دل جما دیتے دل جم جانا جڑا ہے پک جانا دل دب جدھر ٹریا خیر ہی ہوے گی اللہ والوں اللہ دے کام تو نکلیا تے اللہ نال یہ دل دے اندر گل آ جائے تو سمجھ لے رب دی طرفوں تے اس نے رب تیرے دل نال ڈائریکٹ رابطہ کر دیتا ہی اس ذات نے تے او دے فضل و کرم نال گل دینے چاہندی ہے ہاں جی اس واسطے فرمایا قرآن نے وربطنا علی قلوبہم ماشاءاللہ دل انہاں دا سا مضبوط کر دیتا ہے قامو جدوں اٹھے سن تے کہن لگے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الها لقد قلنا اذا شططا جدو کھڑے ہوئے تے بادشاہاں تے اپنے جناب ملک والوں کہن لگے ساڈا رب اللہ ہے جڑا آسمان زمیناں نو پالن والا ہے اساں اون تو بغیر کسے دی عبادت نہیں کردے اگر کران گے تے اساں پھر گمراہ ہو گئے اساں دور پہنچ گئے ہاں اولئک قوم اتخذوا من دونه آلهة ساڈی قوم نے اللہ تو سوا دوجے رب بنا لے نے لولا یاتون علیہم بسلطان بین فمن اظلم